دعا برے وارث حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا بہی فی حضی ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینن حتاو تسکنہو ارزقا تاون وتمتعو فی احاو طویلا اللہم صلی علی محمد وعلی محمد یا مولتی یا سیدت وغیسینی یا رحمانو یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم مالک اللہ عظیم عبادت قبول فرما، حاضرین مجلس دے گناہ معاف فرما، بانیان مجالس دے خاندان دے جتنے مرحومین ٹرگن مالک اللہ اس ذکر پاک دے صدقے انہوں دے درجات بلند فرما، بیمار مومنین نو صحت عطا فرما، بے اولاد زداران نو حیاتی علیہ ماتمی بیٹی عطا فرما، بے گھر نو گھر عطا فرما، حاضرین مجلس نو چودن دا زوار بنا، زیارات مقدسہ دی حفاظت فرما، ہر ازادار ماتمین دے دل دی ایک صدا ہے، سرے وارث حجت خدا بقیت اللہ دا ظہور جلد فرما، ساریاں دعائیں دی قبولیت واسطے مل کے اونچی آواز نال صلوات پڑھو۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، میرے بعد سلطان و ذاکرین بابا سید نجم الحسن شاہ صاحب ممبر تے تشریف گھنین۔ میدان کربلا وچ حسین بادشاہ نے ترائے خط لکھن، پہلا خط مظلوم کربلا نے حبیب ابن مزار دو لکھے، دوسرا خط حسین بادشاہ نے عابس بن شبیب شاکری دے نام لکھے، تیسرا خط مظلوم کربلا نے سعید بن عبداللہ بصری دے نام لکھے۔ میں انتظار نہیں کر رہی جندہ دھیان ذکر لے پاسے ہے کیونکہ کافی دیر ہو گئی ہے، میں نام چاہتا کہ ساری ذاکرین دی وجہ تو بے نظمی پیدا ہوئے۔ عبداللہ بصرے دے ران والے، اے بصرے دا بہت بڑا تاجر اور مالدار شخص ہے، اس دی اولاد نرینہ کوئی نہیں، حکیمہ طبیبہ کولوں علاج کرایا پر اولاد نہ مل سکی۔ ایک دن بیٹھے تے سچیندہ بیٹھے، اتنا بڑا تاجران، اتنی دولت دا مالکاں، پر جائیداد دا وارث کوئی نہیں۔ لفظ سمجھے ایک بندہ نالوں گزرے، ویک کیا دے عبداللہ رو نہیں گھبرا نہیں، مشورہ میں دینا عمل توں چکر مدینے لگاون، اتھاں ہک روحانی طبیب رندے جندہ نا حسین ہے، جڑا بندہ حاضر بیٹھے سی۔ میں وعدے نال آکھرے آنتے کو پتر ضرور گنا دے سی سی۔ گل سن کے بصرہ چواؤ جی سفر شروع کیتا، سفر کردہ جدا مدینے پہنچے، حسین بادشاہ دی قدم بوسی کی تھی، قدمت ہاتھ رکھ کے ہاتھ جوڑ کے دے، میں سنے تو سفرشاں تے بے کے عرشاں دیاں تحریراں کر دے ہو، میری اولاد کوئی نہیں، میں نو پتر گھنا دے ہو۔ بطول دے پتر مسلح عبادت مسلح وچھے، حسین بادشاہ نے 2 رکعت نماز پڑھ کے جڑا مکان دے نیت تے آیا بیٹھے۔ میں لفظ سمجھ جڑا تاریخ دا مسائب سن کے رومن دا آدھی ہے، لفظاں دی ترتیب دی قدر جڑا کر جان دے۔
ان دعا دے ہاتھ حسین بادشاہ چین 2 رکعت نماز پڑھن دے بعد آسمان دو منہ کر کے دن مالک میں حسین دے کسے ویلے دے اجڑن دا واسطے ہی اس عبد خدا نو پتر عطا کر میں صدیقہ ماں دا پتر ہو کے تییں توحید نال وعدہ کر رہے ہیں جدن تیرے دین کو ضرورت پئی تا میں 18 سالان دا بھی دے سچا 6 مہینہ دا بھی خانگی دے سچا حسین بادشاہ فرمائے عبداللہ چلا ونج اللہ تے کو سال بعد پتر عطا کرسی جیدہ نا سعید رکھیں اندے سجے کن وچ آزان آکھیں کھبے کن وچ اقامت آکھیں نالے میں حسین دو کو ایک سنیہ پیغام چڑے میں او کو اکھیں حسین سردار پیغام پیا دیندہ بھی اگر میں حسین کو کڈائیں بھینا مجبور چکیتا تے کو نصرت دا خط لکھسان لگا ضرور میں ڈاڑھا غریب ہو سا میں سارے شامل ہو تو میں وینا دے قریب آ جاؤں حسین دے قدمہ تے ہاتھ رکھ کے زیارت کر کے ٹر پیا عبداللہ بصرے آیا سال بعد اللہ نے عبداللہ نو پتر عطا کیتا بحکم حسین نام سعید رکھا سی سجے کن وچ آزان کھبے کن وچ اقامت بطول دے چند سنیہ دیتا میرے شیعہ سنیں بھائیو گزر گئے زمانے گزر گئی رتیں 21 ہجری 2 محرم کو جڑا حسین بادشاہ میدان کربلا وچ پہنچے سعید کو سیرہ پاتے ہیں 12 ڈی تھے ہیں تو سجان دے نا میں کتنا مضمون چھوڑ دیتے تھوڑے دھیان مسائب والے پاسے ہوئے سی میں جو تھوڑے 1 منٹ ہی ضائع نہیں کی تلمو 6 محرم تو لے کے 9 محرم تک مظلوم کربلا نو مارن واسطے میدان کربلا وچ فوجاں آندیاں رہی ہیں اعلان ہوندے رہے 9 محرم دوپار ڈھل دے پہ ہیں کربلا دے میدان وچ ایک اعلان ہوئے کہ اس میدان کربلا وچ شمر آ گئی ہے سارے بے شمار دی لعنت کرو اندہ اعلان جڑے ہوئے ہر کہیں سنے جی میں میری سین آلیہ سنے نا بھیرا دے کو لئیے میرے سامنے سارا پنڈال علماء سرکار دا نوکرے جتنے بھیرا وان دی کمر دا زور مان بیٹھے نا ہے کر چھڑے جرو مان نہ ہوئے بی بی حسین دے کو لاکیا دی حسین جس ویلے دے اعلان ہوئے نا سہیں کہ اس کربلا دے میدان وی شمر آگئی ہے تیری بہن دا ہاں لاندہ ویندے کوئی تیرا سنگتی کوئی نہیں ہے جو زمانت کو مارن کی تیا کٹھا بھی تھی میں یہ کو تو خط لکھ کے بلاویں آ لو سمجھے حسین انج کنات دا سہیں لڑ ہٹا کے عباس دی کرسی دوے کیا دن آلیا جے تک میں حسین دا غازی جیندہ ہے میری زمانے تے تک نہیں پوندے گی سبحان اللہ چاچا جی ایو حق غریبان دی غربت تے رومن دا سی منت ہے نہیں مسائب تھوڑے دل دے درد دا نام ہے بی بی ادھے کوئی شک نہیں ایک تیری تک زمانے تے نہیں میں آلیہ دی بھی نہیں پوندی غازی تے جیندے بی بی ادھے لیکن بھین دی ترسلی کیتے نالے کل مورخین اے نہ لکھیں کہ کربلا دے میدان ویچ حسین دا ساتھی کوئی نہ جکو کربلا دے ویچ بے کے حسین خط لکھ کے بلاوے ہاں شبیر بھین دی گل سن کے میرے شیعہ سنی بھائیو فرمیندن آلیا ہاں حکم حسین دی دعا دا جمع ہوئے جندہ نا سعید ہے بسرے دے راہن والے ڈھیر ساریاں بھیناں دا کلہ بھرائے ضعیفہ ماہ دا کلہ سہارے حسین فرمیندن آلیا تھوڑے نہیں تھینوں کو سیر پاتے ہوئے اندیاں بہنہ تا جاؤں دے ہاتھ لگانا بھی نہ کھولیا ہو سی یار کیوں امیر بن کے سندہ بیٹھے میں تو تھوڑی ہنج واسطے بزرگوں محنت کھڑا کردہ بھائی جان
بشرط زندگی تا مکمل مجلسہ عشر محرم اچ بستی اللہ داد دیانیاں دے قریب 10:30 تو 11:30 صبح حاضری اسی اتھا مکمل مجلسہ مسائب دیاں میں نو ممبر دی عزت دی قسم غریب فرمینن آلیا زمانے دے انقلاب خط لکھاں ہو سکدے آوے یا نہ آوے ہن رومیں نہ رومیں تیرے مقدر دی بات ہے جنہ غریب آکھے نا زمانے دا انقلاب چاچا جی خط لکھاں آوے یا نہ آوے بھین بھیرا دے چہرے دوے کے پیا دیئے میں صدیقہ ماں دی دی اتنا جان دیاں تیرے منن والا ہمیشہ غیرت مند اور شریف ہوندے وعدے نہ لا کریاں خط تو لکھ 10 خط میں عالیہ کر دیاں جدہ میں عالیہ دے 10 خطاں تے سعید دی نگاہ پئی تو آونا دیں او نالین بھی بھول ویسی مرحبا مرحبا بھلا ہوئے سے بھلا ہوئے دوار سے میرے اسے دے آنسو آگے سے بین دی گل سن کے حسین کاغذ قلم دوات منگئی پہلی سطر تے لکھے از کربلا من حسین ابن سیدہ دوجی سطر تے حسین بادشاہ لکھے قد قال قرابتی من رسول اللہ سعید زمانت بھول گئی ہے تو جاننے جو میں رسول دا کے لگ دا سعید دا محرم دی دیگر تک میں حسین تیرا انتظار کرسا آگیوں تو ٹھیک ہے نتدا محرم دی دیگر ویلے بیڑی پتن تو چھوٹو ویسی کچھی ہے نا یار حسین بادشاہ بھین دیا تے خط رکھا میری سین نے 10 خط کیا کیتے میری سین لکھے آلیہ بنت علی اسیر شام حسین بادشاہ خط بند کیتے فرمائنے جون قریبا جون قریبے جون خطی میں حسین دے خط لے کے سعید بن عبداللہ بصری کلتے ہیں بصرے گھن ونجنے ان اشارہ سمجھے سے خط کچھ ہے جون ہاں اللہ جان دائی ان دے ہوتے 10 خط ان علی دیاں دھیاں دے ایک قرآن تو گھٹ نہیں ایک ہاں علی میں لیس جی میں قاری قرآن کو لین دے اچھی جی جگہ تے رکھے کتھا رکھے امامیں دے تلے رکھے خط امامیں دے تلے رکھے شبیر بادشاہ فرمیندن جان میں حسین دیاں دو گلن سعید کو ڈاسرے میں خط دے وانے لے پہلی گلو کو آکھیں سردار حکم پیا دیندہ ہوئی ایک خط گلی بازار اچھ نہ پڑھیں تیری مرضی تجھی میں سن بیٹھا گلی بازار دا نام ہے تھوڑی ہے نکلی ایک دفعہ کھوچا نا مولا جائیں خط 10 خط بھین دے یعنی اون خط دا گلی بازار اچھ کھول کے پڑھنا برداشت نامے کردہ آ دیکھیں آ تیری شہادت دے بعد 36 شار 72 بازار 120 موڑ ہر موڑ بازار اچھ ہکو وین کر کے آدھیے چادر دیو میں صدیقہ ماں دی دیا مرحبا مرحبا ہوندی دھیا جندہ جنازہ ڈھلیا دھرا تلے چویا مرحبا مرحبا نوکران سے میرے اسے دے آنسو آگے ازادارو دوجی گل سعید کو داسرے میں جانو کو آنکھیں سردار حسین پیادہ وی سفر تو گھبراویں نہیں سفر دا ارادہ تو کریں تیرا سفر جانے میں حسین جانا میں کو 11-12 سال ہو گئے مظلوم کربلا دا ذکر کر دیاں ہو سکتا ہی تو سونی کر کے 70 اگے میں نہ پڑی ہوئے ہون رومیں نہ رومیں تیرے مقدر دی بات ہے زندگی جڑا اختیارات حسین سن کے رومن دا دیئے جان ڈویں ہاتھ قدمہ تیرا کیا دے مولا اج پاک ہو گئے جو میرا سیاہ خون اپنے پاک نورانی خون وچ نیوے شامل کرنا چاہن دے حسین جان دی گل سن کے نا بزرگو ہاں اللہ پیشانی تے بوسا دے کے فرمائن گھبرا نہیں جھکیاں گلہ نہ کر میں صدیقہ ماں دا پتر ہو کے تیرے نال وعدہ پیا کرداں کل کربلا دے شہداوی شامل ہو سے نالے حسین میں تیرے خون وچ او خوشبو رکھ چھڑے سا 9 میل تو تاجر واپس ناوین وقت میں حسین کیوں آن ایو لفظ ہے جن دے واسطے میں اتنی تمہید بدی ہے قدمہ تے ہاتھ رکھ کیا دے مولا کربلا چو بسرا دو تو 3 دیاں دا سفر ہے صحیح مولا دو تو 3 دیاں دا سفر ہے حسین فرمیندن گھبرا نہیں جان تو گھوڑے تے سوارو گھوڑے دی واگ تو چاہ زمین دیاں تناباں کھچ کے بسرے تے کربلا کو نزدیک نہ کرنے وقت میں حسین کیوں آؤں دا محرم دی ساری رات جان سفران دے ویچ کربلا دے ٹبیاں ویچ علی اکبر دی گونج دی ہوئی آزان جان بسرہ دے ٹبیاں سنیے
صبح دی نماز جان بصرہ دے باہروں پڑھیے اہل سنت بھائی آئیں تو انہوں کو سمجھ آ جاوے اتھیں وین پیا کریں نا کیونکہ میری مجلس کی نہیں ویندی مجلس حسین ہے درس کا ہے حسین ہے پرانے زمانے چچا جی تو سب کو بزرگ رسیں دے قدیمی شہران دے باہروں تاریخی چی مل دے فصیل دیواراں ہوں دی ہیں اس وجہ تو شہر دے باہروں دیواراں دیتی ہیں ویندے رہنے شام ویلے ان دے دروازے بند کر دیتے ویندے ہیں جو رات کو کوئی آگ کے شب خون نہ مارے صبح دی نماز لے دروازے کھل دے نو بصرہ قدیمی شہر آئی اندے باہروں فصیل دیوار آئی اندے دروازے مغرب دی نماز لے بند کیتے ویندے رہنے ہیں صبح دی نماز لے کھل دیں لفظ سمجھائے کچھی آلیا تیری محبت اتنا پڑھا گئی راضی راونا میں نے ممبر دی عزت دی قسم میں وطن آلیا صبح دی نماز بصرے دے باروں پڑھیے جنہوں صبح دی آزان دے بعد نماز دے ویلے بصرے دے دروازے کھلیں پہلا بندہ جون ہا جن دے گھوڑے بصرے شہر دے اندر قدم رکھے آن دے نمازی تو جون گھوڑے تے بے کے پوچھ دے عبد خدا میں کو ڈسا سک دیں سعید بن عبداللہ دا گھر کیڑے اشارہ کر کے دے وہ سامنے علی گلی دے بھی تیسرا گھر ہے دروازے تے آئے جون گھوڑا روکے چلو جے کو جن تک سمجھ نہ آئی ہوئے تو میں کو دنیا دا سہارا گھننا پوندے وطن لیا راضی راونا جیڑا اجاں تک نہیں رو سکا جھولی ودھاتے ستر تیرے حوالے کرداں پرانے زمان آج دور ٹیلی فون دا اطلاع کہیں کو ڈیونی ہوتے ایک منٹی بندہ ٹیلی فون تے دے گندے پرانے زمانے قاصد بھی جیندے ہیں گھوڑے سوار ناکا سوار بھی جیندے ہیں جڑا قاصد ونجیا کہیں دروازے تے بے وقت دستک ہویا اندر بیٹھی ہوئے مستور دعا دے ہاتھ جا کے یہ کو جا دیئے میرا اللہ شاءاللہ میرے پیکیاں دو خیر ہوئے اجنا جون دستک لیتی ہے نا سعید دی ماں مسلح تے بے کے خان جی دستک سنیے دعا دے ہاتھ چاک کے زوار صاحب آسمان دو مو کر کے دیا میرا اللہ شاءاللہ میرے پیران دو خیر ہوئے سعید جی اماں جلدی کر دروازے تے ونج پتہ کر کھونے سعید دروازے تے دروازہ کھولے نکاح کیتی ہے گھوڑے سوارے چہرے تے نقاب گرد علود لباسے آو پسینے شرابورے گھوڑا پسینے شرابورے قریب ہے جون گھوڑے تے بے کے سلام علیکہ سلام گھوڑے تے بے کے جون آدھے انت سعید سعید تویں آدھے جی سعید میاں جناب دا تعارف جیڑا اجاں تک نہیں رو سگیا تعارف دا نام ہے نا بزرگو تھوڑے مہینہ دی قسم ہے جون سجے ہاتھ نال خانجی چہرے تو نقاب ہی ہٹائندہ ہے تسے لب ہلا کے آدھے قاصد آدھے کہندہ حسین دا لفظ حسین ہے تھوڑی ہے نکلیے سعید قدم چوم کے آدھے قاصدوں سے تا مدینی علیہ سیدان دا میرے بوہے تے کائنات ٹور کے آئی کھڑی ہے مرحبا مرحبا یہ ہون رنی ہو جتنا میں چاندہ ہوں نوکر سے میرے بوئے تے چاچا جی کائنات ٹور کے آئی کھڑی ہے وطن لیا اے آدھے خط ہی حسین بادشاہ خط لیتے میں خط گھنن تو پہلے نا سعید جون دے چہرے دو بھیجن ملک جی ویک کیا دے تیرے ہونٹھاں دی خوشکی رسائن دیئے تسیں لائے ہاتھے کو شربت پلاواں آج میں لفظ سمجھا گے دا جیت تنہائی چ مسلح تے یاد آیا تیری اخ ضرور وسی تیرے رومن واسطے یہ ہی کو لفظ کافی یاد ہے تسیں لائے ہاتھے کو ٹھنڈا پانی پلاواں شربت پلاواں جون دی اکھاں وسین تے ویک کے کچھی علی آدھے آج کوثر پلانا جون نہیں پیونی سعید ویک کیا دے کیویں آدھے میں ٹھنڈا شربت پانی کیویں پیواں آج تریجھا دیئے اللہ کو گواہ بنا کے آکریاں ساکی کوثر دیاں دھیاں تسی ہیں مرحبا مرحبا حسین دیاں دوئیں گلیں دسیاں دیگر ویلے آگیوں ٹھیک ہے یہ خط بازار اچھ نہیں پڑھنا ازادارو سفر تو نہ گھبرا میں بس سعید منتہ کرداریا اتنا عہدہ جان ٹور گیا میں بہت جلدی کشتی نجات تے سوار ہومنے پڑھے لکھے احباب بیٹھے اللہ دی قدر کرے خان جی انگوشت بدندان اے اس طریقے نہ خط کو انہان اللہ کھڑے جی میں قاری قرآن انہان اللہ اے انہان الخط انگوشت بدندان تے اتنا کھڑا سوچیں دے تریجھا دین ساکی کوثر دیاں دھیاں تے تسیاں بھلا ہوئے چاچا جی انہاں بھائی جنوکی ستر تے قدر کی تے گھاری چاہے ماں پوچھے کون ادھے اماں قاصد کہندہ اماں حسین دا کیمیں ہے اماں خط لے کے ہے بی بی ادھیا ہاں ہاں اکبر دی مسئلہ پہ آئی بھین بھیراں اکبر دی شادی دے نہیں رکھے حسین باو جی تھوڑا جی میں ایک آواز دی ویتے وین کرن لگا شادی دے دی ہاڑے رکھے حسین انہاں ساکو اکبر دا کمی سمجھ کے اکبر دی شادی دا خط لکھے ہو سی
بی بی دی انج نہ پڑھیں میں تیریاں بھیڑاں نو بلیں دیں دھیاں دے حجرے چاہیے دھیاں نو نال لیس سعید اد ویڑے چاچا جی بہ گئے سامنے سعید دیا بہناں سعید دے نال ماں بہ گئی ہے ماں آسمان دو مو کیتی بیٹھی ہے سعید میں بھیجن خاتی میں ہتھاں دے سامنے کیتے ان اکھاں دے سامنے کر کے بسم اللہ پڑھ کے خط سعید کھولے آئے پہلی صدر دے نگاہ بھئی ودن آلیا لکھیا ہویا انا للہ و انا الہ راجعون ماں سعیدی رو کے آدھیے سعید خط حسین دے آیت موت والی ہیں سعید دیاں خوزی ہیں دوئیں آدھ سار دے را کے آدھے اماں موت گھٹ خبر کوئی نہیں ہے بی بی دی آواز بیان دی قیمیں موت گھٹ خبر نہیں سیدہ دے اماں کے جڑاوی پیر خط لکھیا کیوں شرما کے بیٹھا رونے ودن آلیا لکھے نا من حسین ابن علی اماں جیڑا غریب ہو گیا جو حسین لکھے من حسین ابن سیدہ اللہ گواہ اگے لکھیا یا سید اٹھاوی رجا ڈھلیا درا دل میں مدینے چو روندہ ڈھریا دو شابان درہ شابان مکے آیا 8 ذلحج بدے رام درٹن 2 محرم میں کربلا آیا سید بھیرا جڑا میری دعا دا جمع آیا او میرا کربلا چ راہ روکیا اگے غریب لکھے ساد دیدی گرد سید پانی باندھو گے اللہ گواہ ودن آلیا سیدہ کھیڑا زادہ رے بابا جان شاہ جی جڑا ہاتھ رکھ دیں صدر دے ہائے دے مادم نہ کرے 6 لے کے 9 محرم تک فوجہ میں غریب نو مارن کی دیا کٹھیاں ہو دیا رہی ہیں غریب دی آواز بیان دیا آونا ہوئی آونجے میں غریب ہو گیا آواز آندھی ہے میں کلا رائے ونجڑا میں در انتظار جا مرحبا مرحبا نوکران خان جی لکھواریا کان آزادارہ سران دے تیرا دھیان میں سہبہ لے بازے سعید بھائی جن خط بند کرن لگے بھینان دی آواز آندھی پچھلے پاسے وے کوئی گال لکھی ہوئی ہے رونے میرے پاسے وے کہ سعید نگاہ کی دیئے لکھی ہوئی ہے سعید بیرا میں آلیہ دوی سلام گل مار گیا دے اما پیر کلا نہیں آلیہ نالے ماں دی آواز آندھی ہے میں تا سمجھیا اکبر دی شادی دا خاتے سعید رو رو کے بیٹھا دے نہیں خادی اکبر دی او شادی دا گئی امڑی اجیں مدینہ میں کو مدد کی دے بولویں دا بھیوان اس مدد پاکا نگیلا جتنے روندے بھیو ہاتھ رکھ دے وہ سارے ساتھ سار دماتا سعید رو رو کے بیٹھا دے بیا دست خاتینہ بی بی آلیہ دے خد دا یجا بکرینا خد دیا یا خریہ مرحبا مرحبا نو کرا لکھوری اکھاں باو جی ہاتھ نہ جوڑے کرو حکم خیدہ کرو یہ نازدار جان تک جوانی مانے نہیں رو سکیا جھولی ودھا صدر تیرے حوالے پیا کردہ سعید ماں دی جھولی خاد رکھے آیا خاد رکھ کے کھڑا دے اماں میں نو پیران بلائے میں ضرور ونجنے رو رو کے بیٹیا دیا سعید تے خجمیاں بھی آج دے ریم واسطے آئی خان لیا اللہ گوائے تو سارے جان دے پردے دے اندر میری اماں تے بھینا دے اسے دی مسائب دی صدر چاچا جی کسے ماں دا پتر سفر بھی آویندہ ہوئے ماں پتر دا صدقہ دین دیئے خان جی بھینا امام زامن بندی ہے نا دعا دے ہاتھ جا کے آدین شاءاللہ خیر نالونیے لایا قرآن میرے سر دے رکھا جڑا سعید ٹرن لگے سعید دیاں بھینا تے ماں دعا دے ہاتھ جائیں رو رو
کے کھڑیاں دین اکبر تو پہلے لاویں آواز آندی ہے قاسم تو پہلے لاویں مرحبا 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 نوکرم بابا لکھوری آکھاں حوصلے نال سید زوار سے جڑا زدار جن تک نہیں رو سکیا رومنہ لیا سید گھوڑے تے سوار ماں اگے والئیے عقل ماں اور گیا دیا سید بنری کول ہو کے ونیا پوچھی ونیا اتھے راونے یا پیکے وال ونجنے گھوڑے دلتے اشارہ سمجھائے مرانیاں دی استیا لیا ماں دا ہاتھ نہ پہ خان دیا سید حجرے جائے سید دی بنری دا عروسی لباس نہیں سیاہ لباس سر دیوال کھلین پلانگتے نہیں مٹی تے بیٹھئے ڈویا دا سر دے راکے بیٹھی آدھئے میرے واس جو نہیں لگ دے سید دی آواز آدھئے کیا بنے آدھئے تیرو خاتے میرو بطول آئیے گل مار گیا دیا ضرور لگی آوے میری ادھیا جگلہ جرل گئی ہے آواز آدھیا ضرور آوے میری ادھیا رل مرحبا مرحبا نوکر بزرگو نوکر سے تھرین جائیں دے پردے سلامت دوئیں دعا کر کے جا رہے ہیں میرے اسے دیاں سواگے ودنا لیا بنری کو نال بیل بھلائے گھوڑے تے سوار ہے گھوڑے دی واگ چاہیے ہر منزل دیا دیا یہ سید گھوڑا ہولے ڈور تو مردے میں مستورا تو روز گھوڑے دی سواری کر دے میں گھوڑے دی سواری کدائی نہیں کی دی رومنہ لیا جڑا زادار ملک دیا جن تک نہیں رو سکیا بھائی جانے 70 مسائیو دی تیرے حوالے پیا کردہ آدھے دو پار ڈھل دے پین میرا گھوڑا وادی نینواوی چا داخل ہوئے آدھے میری کانڈ پسن لگ گئی ہے میں مڑ کر اٹھے میری بنری دی اکھی نین سامن دے بدل ہے میرے پاس وے گیا دیا سید گھوڑا جتنا ہو سکدئی تیز دوڑا سید دی آواز آن دیا گھوڑا تیز کیویں دوڑا ہوا حقل مار گیا دیا سن دوان کوئی آدھے جڑا ہے میری بھینان دے برکے بچاوے جیڑا آدھا بیٹھے لوگو میرے مان مک گئے جیڑا آدھے میرے بچڑے مارے گئے میرے غازی لہ گئے مرحبا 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 جی بابا میں نوکران لکھوری کھان ہاتھ نے جڑا کرو خان جی حکم کی دا کردار سے نوکران سہیں لکھوری کھان دے میرا گھوڑا ٹبے دلا ہلان لگے جیڑا زدار جن تک بھائی جان نہیں رو سکے آخری وین پیا کردہ ساری ریویتاں چھوڑان لگا بھائی جانا دے میرا گھوڑا ٹبے دلا ہلتے آدھے میں نیچائی کہ ضعیف ہے میرے نالوں گزران لگے سید گھوڑا رو کے آدھے بڑھڑا ضعیف اللہ دینا تیرے سیاں جنگ روک گئی ہے مک گئی ہے یا جنگ جاری ہے رو کے سید پاس دے کے آدھے جاری بھی ہے مک بھی گئی ہے سید آدھے اللہ دینا تیرے سیاں مک کیویں گئی ہے جاری کیویں ہے آدھے جاری اس وجہ دے جو حسین جیندے موکی وجہ دے گئی ہے جو اندہ غازی لہ گئے آدھے جائیں ویلے دا غازی لتھے شامی غازی دلاج دے آئے کڑے نا تاڑیاں مار کے کھڑے آدھیں اسان لٹنی چادر ہائیو آلی دین دا لہ گیا بھی ریا باسے اسان لٹنے نہ دورو